انتخاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بعد از کلام سامعین کرام اللہ رب العزت جل جلالہ و امن والہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو آیات بینات تلاوت کرن دا شرف حاصل کیتا دعا خلا کی عظیم آیات بینات تا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنا مردی اللہ توفیق بخشے اللہ رب العزت آج دی مقدس معطر محمد العرفہ محفل دستار فضیلت دے موقع دوتے انعقاد پذیر اللہ کریم دی ذات پاک خوش نصیب بچے کو مزید علم نافع عطا فرمائے اللہ رب العزت دی ذات پاک سارے سارے دے سینے کو دین متین دے علم نور نال منور فرمائے اللہ کریم دی ذات پاک تمام متعلمین کو علم نور ادب و عمل دے نال عطا فرمائے اللہ کریم دی ذات پاک ادارہ حاضہ کو دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے اللہ تعالیٰ دی ذات پاک تمام معاملین دی ای کاوش کوشش کو اپنی بلند پاک بارگاہ وچ قبول فرما دے سارے ساریاں واسطے تو شاید آخرت بناوے یمین و یسار مقتدر علماء کرام اساتذہ اعظام حفاظ کرام قرآن حضرات ثنا خان حضرات ائمہ مساجد معلمین متعلمین اور مختلف شعبہ زندگی تو وابستہ آقا کریم دے تمام سونے اپنی تمام تر مصروفیات کو اور اپنے تمام تر معمولات کو اور اپنی تمام تر مشغولیات کو پس پشت رکھتے چند لمحے تو آقا دے ذکر مبارک دی سماعت واسطے تشریف گھنے ہوئے اللہ تعالی تمام تے قدم قدم تے نیکیاں اجر و ثواب عطا فرمائے وعدہ لا شریک دی ذات پاک دا لا تعداد شکرانہ کہ رب تعالی دی ذات پاک نے اساں ساریاں کو زندگی دے اندر ایک دفعہ وال اے موقع نصیب کیتا کہ اساں جڑے پنڈال وچ موجود ہیں اور جڑی جگہ دوتے موجود ہیں این جگہ دوتے اللہ دا قرآن بھی ہے اور میرے محمد دا فرمان وعدہ لا شریک دی ذات پاک نے ہمیشہ انہاں لوگوں کو ہی پسند کیتا ہوندے جنہاں نے اپنی تمام زندگی دے قیمتی لمحے دین متین واسطے وقف کیتے ہوندے اور نبی صلی دی پاک بارگاہ وچ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین آپ جلے موجود ہوندے ہیں تو انہاں دی اول کوشش یہ ہوندی ہے کہ دربار مصطفیٰ دے وچوں سب تو پہلے جڑی چیز کو حاصل کرنے اور جڑی چیز کو اساں ملحوظ خاطر رکھنے وہ دربار مصطفیٰ دا ادب کائنات وچ وہ ادب وہ دنیا دے کہیں فلاسفر کہنا دیتا ہے دنیا دے کہیں فلسفی کہنا دیتا ہے اور دنیا دے کہیں ماہر نجوم نہ دیتا ہے بلکہ دربار مصطفیٰ دے ادب دا طریقہ خود خدا نے اللہ شریک دی ذات پاک نے فرمایا اگر اتنی بڑی دربار رسالت مآب دے اندر تساں اگر غلام بنتے پاؤنا چاہندے وے اور میرے مصطفیٰ کریم دی نگاہ فیض وچوں کچھ حاصل کرنا چاہندے وے تو سب تو پہلے اپنا مال دکھاون نہیں آونا اپنی دولت دکھاون نہیں آونی اگر دربار رسالت مآب دے اندر کچھ دکھاون آونے تو وہ دربار مصطفیٰ دا ادب اور خود این آیت پاک دے جے مصداق بنتے اپنی زندگی گزاری ہے اور قیامت تک واسطے آقا دے تمام علماء کو این چیز دا درس دیتے وہ آقا کریم دی امت پاک دے اندر وہ آون والا پہلا شخص ہے جننا سیدنا صدیق اکبر حضرت سیدی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سیدی ذات پاک آپ جلے دربار مصطفیٰ دے اندر باندھے ہیں تو آپ اتنے محتاط تھی کہ باندھے ہیں اتنی احتیاط نال باندھے ہیں اور اتنی نازک تھی طبیعت باندھے ہیں کہ کدا اپنی آواز کو اچھا نہ کریں دے اور کدا اپنی آواز کو بلند نہ کریں دے ہیں بعض دفعی میں تدائی کہ لوگ آپ دی خدمت عرض کریں دے ہیں اے ابو بکر کائنات رب تعالیٰ دیت پاک نے عرب دی سرزمین دیتے تو اکو بہت وڈا عزت تے مقام عطا کیتے مگر دربار مصطفیٰ دے اندر بے کے توڑی آواز اچھی کیوں نہیں تھی دی اور تو سا اچھا کیوں نہیں وے بولیں دے آپ نے جملہ فرمایا آپ نے فرمایا اے پوچھ دے پہ وے اچھا کیوں نہیں وے بولیں دے اے نہیں وے دے دے دربار کی دیئے آپ فرمایا ول اے رسو اتنا کچھ تو سا اچھا بولو تاکہ اساں اپنے کنہ نال توڑی بات کو تا سن گنو توڑی گال کو تا سن گنو مگر راوی روایت بیان کریں در آپ جلے دربار مصطفیٰ دے اندر باندھے ہیں تو آپ اتنی احتیاط تے نال باندھے ہیں کہ اپنے منہ دے اندر چھوٹے چھوٹے کنکر رکھ کے باندھے ہیں حتیٰ کہ حضرت ابو بکر صدیق دی خدمت دے اندر عرض کیتا گیا اتنا کچھ اپنے منہ دے اندر رکھ کے کیوں بیٹھے ہوئے آپ فرمائے تو اللہ دا قرآن کہہ نہیں پڑھا
اللہ اکبر. فرمایا اللہ دا قرآن کیا دے؟ فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. اگر ایمان والے ہی نا ول خیال کرائے کہ تاری آواز فوق صوت النبی ول میرے محبوب دی آواز تو تاری آواز اچھی نہ تھی.